السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔
یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللہ اکبر کبیرا الحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ وأصیلا. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم بوجہہ الکریم وسلطان القدیم من الشیطان الرجیم ومن همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ہر قسم دی حمد و ثنا تعریف و پاکیزگی بڑائی کبریائی شہنشاہی دے لائق صرف اللہ وحدہ لا شریک دی واحد ذات ہے. جس دے سوا کوئی عبادت دے لائق نہیں ہے. حمد و ثنا تو بعد لا تعداد درود اور سلام ہون جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ عز و جل جل جلالہ جل شانہ دیاں رحمت ہون صحابہ اکرام آل بیت اطہار سلف الصالحین آئمہ عظام تے جنہاں نے اللہ رب العزت دا دین مصطفیٰ کو سکھ کے منو ان اسا تک پہنچایا بلکہ قیامت دیاں دیواراں تک
اونا دی عیسائی اور کوشش جاری اور ساری رہے گی۔ تو بعد از حمد و صلات مرے سامعین محترم، دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، باعزت قابل احترام معززات موقرات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گزشتہ خطبات جمعۃ المبارک دی طرح اج دا بھی ایک خطبہ جمعۃ المبارک سورہ فاتحہ دی روشنی دے وچ بیان کیتا جائے گا۔ کوشش کراں گا کہ آج کرنٹ ہے اس سورہ مقدسہ دی تشریح و تفسیر کمپلیٹ ہو جائے، کیونکہ تقریباً 9 جمعے ہو چکے نے۔ تو اج دا ایک خطبہ جمعہ سورہ فاتحہ دی آخری آیت تے بیان ہوئے گا۔ دعا ہے کہ اللہ پاک شرح صدر دے نال مینوں بیان کرن دی، توانوں پیار تے محبت دے نال سماعت فرمان دی، اور پھر آپا ساریاں نوں اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ تو آیا مبارکہ کچھ اس طرح ہے، صراط الذین انعمت علیہم، ترجمہ صراط معنی اس کا ہے راستہ، راہ، سڑک، منزل تک پہنچنے کا ذریعہ۔ اللہ زینہ معنی ہے انہاں لوگاں دا، صراط الذین راہ انہاں لوگاں دا، انعمت انعام فرمایا تو نے، علیہم جنہ تے، بندہ
اللہ دی سکھائی ہوئی دعا دن رات نماز دی ہر رکعت دے وچ اے دہرا رہے ہیں کہ سانو مستقیم سیدھے راستے تے چلا یا سیدھا راہ وکھا تے اون دی تفسیر کر رہا ہے، دعا دے وچ تفصیلاً دس رہا ہے جو اللہ نے سمجھایا ہے کہ انعام جنہ تے تو کیتا اے میرے پروردگار انہاں لوگاں دا جڑا راہ ہے اوہی سیدھا راہ ہے تے اوندے تے سانو چلا۔ تے او میں پچھلے جمعے وچ اشارتاً عرض کر چکیا کہ انعام یافتہ لوگ چار اقسام تے مشتمل نے۔ قرآن پاک دی دوسری آیت دے اندر او دی تفصیل موجود ہے کہ ایک انہاں وچوں جماعت ہے نبیاں دی جنہ تے اللہ نے انعام کیتا۔ بندہ اے عرض کرتا ہے نماز اندر کہ اللہ صراط الذین انعمت علیہم، مینو آدم علیہ السلام تو لے کے آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تک جتنے انبیاء گزرے نے وہ سارے انعام یافتہ نے، ہدایت یافتہ نے۔ اللہ سانو اونا دے راستے تے چلا دے، نبیاں والے راستے تے چلاؤ۔ تے نبیاں دا راستہ کی ہے؟ ہر نبی نے اپنی امت نو ایسے ہی راستے دی تلقین کیتی، تبلیغ دیتی، اللہ دا پیغام دیتا، قولوا لا الہ الا اللہ۔ یہ راستہ کنہ دا ہے؟ نبیاں دا راستہ ہے۔ اور دوسرا گروہ جڑا ہدایت والے راستے تے ہے وہ ہے صدیقین دا گروہ، جنہاں نے بغیر کسی ہیل و حجت دے چون چراکی تیاں اپنے وقت دے نبی دی بات نو تسلیم کیتا، نبی دی بات دی تصدیق کیتی۔ جس لئے لوگ دلائل منگتے رہے، لوگ برہان منگتے رہے، لوگ نشانیاں منگتے رہے، لوگ حجت منگتے رہے، تے انہاں نے اپنے نبی دی ہر بات نو بغیر دلیل دے، بغیر حجت دے، بغیر جناب نشانی دے من لیا، یقین کر لیا، تصدیق کر دیتی، انہاں نو صدیق آخدے نے۔ اور اس امت دا صدیق جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہے۔ اللہ اکبر۔ جیڑی گل عقل وچ نہ آوے، شعور وچ نہ آوے، غیر نبی آکھے تے او دے کولو دلیل منگی جائے گی، او دے کولو پروف لیا جائے گا۔ اگر وہ بات نبی آکھے، ابو بکر فرماتے نے
ذہن وچ آئے نہ آئے، شعور پہنچے نہ پہنچے، ادراک ہوئے نہ ہوئے، اگر وہ بات میرے نبی نے آکی ہے تو ابو بکر سب تو پہلے اس کی تصدیق کرے گا کہ وہ حق ہے اور سچ ہے۔ صدیقین دی جماعت صراط مستقیم تے ہے، اور تیسری شہداء شہید اونا دی جماعت حق تے ہے، اور چوتھی جماعت جو صراط مستقیم تے ہے اس کا نام ہے صالحین، سلف الصالحین، جنہاں نے کہا برادری جاندی ہے تو چلی جائے، رشتہ دار جاندے نے تو چلے جان، دولت جاندی ہے تو چلی جائے، مال و متاع جاتا ہے تو چلا جائے، جان جاندی ہے تو چلی جائے، مگر دامن مصطفیٰ نہ جائے، تعلیمات مصطفیٰ نہ جائے۔ وہ ہیں سلف الصالحین۔ بندہ نماز دے اندر اے دعا مانگدا ہے، صراط الذین انعمت علیہم، اللہ سلف الصالحین دے راہ تے، شہیداں دے راہ تے، صدیقاں دے راہ تے نبیاں دے راہ تے سانو چلن دی توفیق عطا فرما دے۔ اگے کیے غیر المغضوب علیہم، ترجمہ غیر علاوہ، اس تو علاوہ، اس تو ہور، اندے تو منے، علاوہ اس نے مغضوبی، جنہ تے غضب ہویا، جیڑے لوگاں تے غضب ہویا، علیہم جنہ تے، غیر المغضوب نہ علاوہ، اونا تو علاوہ جڑے پہلے گزر گئے چار، اونا تو علاوہ اللہ نہ سنو بکھاوی راستہ اونا لوگاں دا مغضوب جنہ تے غضب ہو گیا، غضب کیتے گئے، علیہم جنہ تے غضب ہویا، وَلَا الضَّالِّينَ اور نہ ہی اونا لوگاں دا جڑے سدھے راہ تو بھٹک گئے، گمراہ ہو گئے۔ آمین۔ ایدہ لغوی معنی ہے کہ اے اللہ جو میں اپیل کیتی ہے، دعا کیتی ہے، استدعا کیتی ہے، تیرے سامنے عرضی پیش کیتی ہے، اس نو قبول فرما لے۔ آمین دا مطلب ہے اللہ تو میری اس دعا نو قبول فرما لے۔ اس واسطے کر کے صحیح بخاری دے اندر روایت موجود ہے، نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس وقت امام کہے غیر المغضوب علیہم ولا الضالین، اور امام کہے آمین، فقولوا آمین، تسی بھی کہو اپنے امام دے نال آمین۔ جن دی آمین امام دی آمین دے نال رل جائے گی، مل جائے گی، موافقت اختیار کر لوے گی، او دے گناہ اللہ معاف فرمائے گا، بھامے او سمندر دی جگ دے برابر ہی کیوں نہ ہو۔ تو اس واسطے کر کے جس نے نماز دے اندر امام کہے آمین،
تے تسی بھی کہو آمین۔ اللہ پاک سانو اس فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ تحفۃ الحسنہ دے اندر روایت موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مدینے دے یہودی اور عیسائی دو چیزیں تو تہاڈے نال حسد کر دے نے۔ کنیاں چیزاں تو؟ دو چیزاں تو تہاڈے نال حسد کر دے نے۔ نمبر ایک، جس نے کوئی مسلمان دوسرے مسلمان نو ملے تے او مصافحہ کرے، او اپنا سجا ہاتھ اگے کرے، دوسرا بھی سجا ہاتھ اگے کرے اور مصافحہ کرے۔ عربی زبان دے اندر مصافحہ مخالف سمت ایک ہاتھ دے ملن نو آکھ دے نے، نہ کہ دو ہتھاں نو۔ ایک ہاتھ دے نال مصافحہ کرنا اس عمل تو یہودی اور عیسائی چڑ دے نے، اور دوسرا عمل تہاڈا نماز دے وچ آمین بالجہر ہے۔ جس وقت تسی شام سوتے اور فجر دی نماز دے وچ آمین آکھدے ہو، تہاڈی مسجد آمین دے نال گونج دی ہے، تو راہ جاندے یہودی اور عیسائی اس کو بھی حسد کردے نے، چڑھتے نے۔ اور تسی انہاں یہودیاں عیسائیاں نو خوب حسد دی اگ دے وچ جلسو، خوب ملو، مصافحہ کرو، خوب آمین کہو۔ اللہ پاک سانو انہاں تے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ تو حضرات، بندہ نماز دے اندر اللہ کولو تین سوال کر رہے ہیں اس آخری آیت دے اندر۔ ایک، راستہ انعام یافتہ لوگاں دا۔ دوسرا، دو راستیاں دے کولو بچن دی اپیل کر رہے ہیں، جنہاں وچوں پہلا مغضوب لوگ، دوسرا گمراہ لوگ، ضالین لوگ۔ انہاں دے راستے دے کولو بچن دی استدعا کر رہے ہیں، اللہ دی بارگاہ وچ دعا کر رہے ہیں، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ جنہاں تے تو غضب کیتا انہاں دے راستے تے نہ چلاویں، اللہ جڑے سدھے راہ تو بھٹک گئے انہاں دے راستے تے نہ چلاویں۔ اور مغضوب لوگا تو مراد احادیث دیاں کتاباں دے اندر یہودی مراد نے، کہ اللہ سانو یہودیاں والے راستے تے نہ چلاویں۔ کیوں؟ یہودی کون ہیں؟ جنہاں دے راہ تے چلن تو بھی اللہ نے تو انو منع فرمایا ہے کہ جویں وہ ٹرن میں تسی ٹرنا بھی نہیں، جویں وہ کھاون میں تسی کھانا نہیں، جویں وہ پہنن میں تسی پہننا نہیں، جویں وہ پیون میں تسی پینا نہیں۔ انہاں دی نقل و حرکت تسا اتارنی نہیں، انہاں دا کلچر اپنے اتنے لاگو کرنا نہیں، انہاں دی ثقافت اور انہاں دے تمدن تو مرعوب نہیں ہونا۔ کیوں کہ غیر المغضوب او لوگ غضب کیتے ہوئے نے، انہاں تے اللہ دا غصہ اڑا رہا ہے، اس واسطے کر کے انہاں کو بچ کے رہنا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے واضح ارشاد فرمایا، من تشبہ من القوم فہو منہ، جڑا کسی قوم دی مشابہت اختیار کردا ہے قیامت والے دن اسی قوم دے وچوں اٹھایا جائے گا۔ یہودیاں دی مشابہت اختیار کردا ہے، قیامت والے دن یہودیاں نال ہوئے گا۔ مسیحیاں دی عیسائیاں دی مشابہت اختیار کردا ہے، قیامت والے دن انہاں دے نال اٹھایا جائے گا۔ ایمانداراں دی مشابہت اختیار کردا ہے، کل قیامت والے دن انہاں دے نال اٹھایا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ غیر المغضوب، غضب یافتہ لوگ، مغضوب لوگ، نبی پاک نے فرمایا یہودی نے۔ اور یہود کون نے؟
انہاں دا تعارف کیے ایک کتھوں چلے نے آئیے ذرا جا دھیان کریے یہود سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے بیٹے جناب حضرت اسحاق علیہ السلام دے بیٹے جناب حضرت یعقوب علیہ السلام دے بیٹے یہودا دی اولاد نے حضرت یعقوب علیہ السلام نو اللہ نے 12 بیٹے عطا فرمائے 12 بیٹے اونا دے وچوں اللہ نے ایک نو نبی بنایا جس کا اس میں گرامی سیدنا حضرت یوسف علیہ السلام ہے سیدنا یوسف علیہ السلام دی امی اس کا نام نامی رفقہ ہے اور وہ بیٹی ہے سیدنا حضرت لوط علیہ السلام دی گویا کہ اے رفقہ ایسی خوش نصیب خاتون ہے جس دا باپ جناب لوط نبی ہے علیہ السلام جس دا شوہر جناب یعقوب علیہ السلام نبی ہے اے رفقہ وہ خوش نصیب عورت ہے جس دا ہم دیور جیٹ حضرت اسماعیل علیہ السلام نبی ہے جس دا سسر جناب حضرت اسحاق علیہ السلام نبی ہے جس دا بیٹا حضرت یوسف علیہ السلام نبی ہے کائنات دے وچ اس طرح دی کوئی بھی عورت نہیں بھائی آواز نہ ہے اللہ اکبر تو حضرت یعقوب علیہ السلام 12 بیٹے ایک دا نام یہودا اس دی اولاد یہودی کہلائی پھر رفتہ رفتہ آہستہ آہستہ نبی یعقوب علیہ السلام دے 12 بیٹیاں دی اولاد دا نام ہی یہودی بن گیا اور اس کا ایک اور بھی وجہ تسمیہ ہے جو کتاباں دے وچ ہے یہود دا لغوی معنی اللہ دی طرف رجوع کرن والے گناہ کیتا تے پھر اللہ دی طرف رجوع کیتا توبہ تائب ہومن والے اے اس دا لغوی معنی ہے کہ اے لوگ اپنے انبیاء دی نافرمانی کر دیا تے جس وقت عذاب دے آثار نمودار ہو رہے تے فوراً اللہ دی طرف توبہ کرنی تے رجوع کرنا اس وجہ تو کر کے بھی انہاں نوں یہودی آکھیا جاتا ہے بار بار توبہ کرن والے اتو اللہ اکبر اور حضرت یعقوب علیہ السلام کا دوسرا نام اسرائیل ہے علیہ السلام
اسرا عبرانی زبان کے اندر برگزیدہ بندے نو آخدے نے، نیکوکار عبادت گزار بندے نو اسرا آخدے نے، اور اللہ رب العزت نو آخدے نے۔ اسرائیل دا مطلب بن گیا اللہ دا برگزیدہ بندہ۔ موجودہ اسرائیل، موجودہ یہودی نسبتی نے او نہیں سیاسی اسرائیل، سیاسی یہودی او نہیں مغضوب لوگ نے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ یہودی مغضوب نے، کتے اللہ پاک نے انہاں تے عذاب نازل کیتا۔ کیویں دا عذاب نازل کیتا؟ اٹھائیے اللہ رب العزت دا پہلا سپارہ۔ اللہ پاک فرماندے نے، ارے یہودیو، تسی ہفتے والے دن شکار نہیں کرنا۔ اے مچھلیاں دا کام کردے سی، ماہی گیر سن۔ تسی ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، بس تسی صرف اینا ہی میرا حکم مان لو گے تے میں اللہ تواڈے تے راضی ہو جاواں گا۔ نہ منو اور کوئی گل۔ جس لئے کسے نال لڑنا ہوئے نا، اس لئے انہوں کنیاں ڈھلاں دیتیاں جاندیاں نے، چل یار انج کر لا، وہ سا میں انج نہیں کرنا، میں چل انج کر لا۔ او دی شہ چڑی ہوندی ہے کہ ان میرے تھلے لگ گیا ہے، میں جنہیں یا کی جاوہ ہے کرتا جائے گا، اور پھر وہ بھی نکی تو نکی بات میں نہیں مننا۔ یہ حال ہے نا یہودیاں تو آیا۔ اللہ نے آکھیا آپ دے نبی دی منو، میں کہا نہیں مننی۔ اللہ نے آکھیا جہاد کرو، انہاں آکھیا تیرا نبی خود کرے، اسی اتھے بیٹھے ہم تو نہیں جائیں گے۔ اللہ اکبر۔ اللہ آکھیا چلو انج کرو، اور اس شہر تو نکل کے اور شہر چمک جاؤ، تے اوہ جڑا دروازہ ہے نا، اندے بھی تو یہ سر جھکا کے لگو تے آکھو ہتتن، اللہ سانو معاف کر دے، بس انہا ایک سر جھکا کے گا لگ جاؤ، میں تو انہوں معاف کر دے ماں گا۔ انہاں آکھیا یہ شہر تو چھڑ دلنی ہے، اس لئے دروازے تے گئے، اللہ بھی کی یاد رکھے، انج کر کے سانو جھکانا چاہتا ہے، لفظاں پہلے لگانیاں شروع کر دیتیاں، اور ہتتن زمینہ ہے معاف کر دے، ان دے بجائے وچ نون رہا کے ہلتا تو نہ کھڑاتے، سانو کنک دے، سانو کنک دے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے پھر بھی درگزر فرمایا، فرمایا کوئی گل نہیں، اللہ اللہ۔ تھوڑے دن بعد اللہ ذوالجلال نے فرمایا تسی انج کرو، شکار کھیل دیو، جی کھیل لیا، 8 دن کھیل دیو، 8 دن کھیل لیا۔ فرمایا ایک دن ہفتے والے دن جڑا تہاڈا عبادت دا دن ہے، اس دن چھٹی کر لاؤ، اس دن نہ کھیلے جے، میں اللہ تھانوں معاف کر دے گا۔ انہاں کی کیتا؟ انہاں کہا یار ان دے وچ بھی نا کوئی عقل دوڑانی چاہی دیئے، نہ اتوار نو لبدا ہے، نہ سوار نو، نہ منگل نو، نہ بدھ نو، نہ جمعرات جمعے نو، شاید ہوندی کوئی نہیں، ہفتے والے دے مچھیاں تردیاں نظر ہوندیاں نے، تے جدن پھدن دی واری ہوندی ہے پکڑن دی، اس دے جالاں نال بھی نہیں لبدیاں، تے اس واسطے کوئی دے بارے گویڑ کریے، مڑ بڑے سیانے لوگ وچ پیدا ہو جاندے نے۔ تسی ایویں کرو، اللہ نے روکیا ہے نا تے تسی ٹکیاں لا دے وہ، پانی دا راستہ بنا دے وہ چھپڑیاں وال، تے اگو پانی بن دے وہ، جس لئے مچھیاں پانی دے تردیاں بڈھاں وچ وڑ جان گیاں، تلاباں چھپڑاں وچ وڑ جان گیاں، اس دن انہوں نے نہ پکڑنا، صبح تے سٹور ہون گیاں تے پکڑ لینا۔ اللہ اکبر۔ انہاں کہا گل بڑی چنگی ہے، ایویں کر لینے آ۔ شراب پینا، شراب بیچنا اسلام دے اندر جرم ہے، تسی شراب دا نا ہی بدل دیو، ہاں جی لیبل بدل دیو۔ اللہ نے شراب روکی ہے، تسی دا نا کوئی اور رکھ دیو۔ اللہ اکبر کبیرہ۔ میرے بھائیو پھر کی ہوا؟
لگے اس کام تے وچوں کچھ لوگ روک دے نہ کرو یہ بھی تے پکڑنا ہی ہے انہاں نے چل چل تو اسی کہڑا جال لے پھرنے آپ جڑیاں ہوندیاں نے آون دیو دے پکڑ لواں گے اللہ اللہ نہ آکھے لگے نہ پتو جھگڑا کرن لگے پھر سب تے ہفتے والے دن روکن والے نال لڑائیاں کر دتیاں تے ہویا کہ اللہ نے فرمایا ہن انہاں دی مہلت ختم ہو گئی ہے ہن انہاں دی مہلت ختم ہو گئی ہے ہن کی ہویا دوپہراں دے وقت گرمیاں ہان رکھاں دے تھلے ستے گھراں دے وچ ستے تے جس لے دوپہراں تو پیچھے اٹھے اللہ پاک نے کی فرمایا کونو قردۃ خاسئین ہو جاؤ کونو ہو جاؤ قردۃ باندر خاسئین ذلیل رسوا گندے نکمے باندر بن جاؤ دوپہر دے وقت ستے انسان سن جس وقت دیگر تو پیچھے اٹھے تے باندر بنے ہوئے سن کونو قردۃ خاسئین باندر بن گئے ہن اوے باندر او باندر نہیں نے اے بندر مخلوق انہاں تو پہلے بھی سی اللہ نے انہاں دی مثل بنا کے انہاں تے چیخ نازل کی تھی او دے نال سارے ختم ہو گئے دل انہاں دے باہر نکل آئے بندراں دی شکل دے وچ ذلیل ہو گئے اے ہو جائیاں جس وقت آیا مبارکہ پاک پیغمبر تے نازل ہو دیا سن تو مصطفیٰ گھبرا جایا کر دے سن اللہ میری امت اللہ بہادر بن گئی خنزیر بن گئے کوئی ریچھ بن گئے اللہ تے میری امت تے ایک کام نہیں ہونا چاہیے اللہ میری امت دی شکل نہ بگڑے اللہ میری امت ہائے اللہ میری امت اللہ میری امت تے اللہ ذوالجلال فرماتے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرا تیرے نال وعدہ ہو گیا میں تیری امت دیاں شکلاں چینج نہیں کراں گا ساری امت دیاں شکلاں تبدیل نہیں کراں گا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جس وقت فرمان سنیا ساری امت دیاں شکلاں چینج نہیں ہون گیاں اللہ تے اے دا کی مطلب ہے اللہ فرماتے نے مگر باز دیاں اللہ اللہ کچھ لوگ ان دے وچ بھی ہون گے اس امت دے وچ بھی ہون گے جنہاں دیاں شکلاں تبدیل کر دتیاں جان گیاں اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سن لو میرے امتیوں سن لو میرے صحابہ میری اللہ نے دعا نو قبول کر لے آئے اللہ فرماتے نے ساری امت نہیں بگڑے گی کچھ حصے بگڑ جان گے صحابہ فرماتے نے سونیا او کیڑے لوگ ہون گے جنہاں دیاں شکلاں تبدیل ہو جان گیاں باندر بن جان گے سور بن جان گے خنزیر بن جان گے ریچھ بن جان گے اور کوئی چیزاں بن جان گے انہاں دیاں شکلاں بن جان گیاں میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کولو صحابہ نے پوچھیا تے آپ سرکار نے فرمایا سن لو ایک وقت آئے گا میری امت دے وچ شراب عام ہو جائے گی کی چیز عام ہو جائے گی شراب عام ہو جائے گی شراب ایندہ نام بدل دیتا جائے گا پانی رکھ لیا جائے گا چائے رکھ لیا جائے گا شربت رکھ لیا جائے گا دوائی رکھ لیا جائے گا ملن گے
دونوں ہاتھ کرن گے سینے نال لاون گے تے ہاتھ نال مخصوص پانی پلائیے، شراب عام ہو جائے گی۔ میرے مصطفیٰ نے فرمایا میری امت دے وچ شراب عام ہو جائے گی، عام۔ دوسری بات، میری امت دے وچ گانے بجانے دے آلات عام ہو جان گے اور انہاں دے نال لوگ محبت کرن گے۔ گانے بجانے دے آلات، سپیکر، ڈھول، طبلہ، سرنگی، باجا، اج دے دور دے وچ موبائل عام ہو جان کے، گانے بجانے دے آلات جنہاں دے وچوں موسیقی دی آواز آئے گی یہ عام ہو جان گے اور لوگ انہاں دے نال محبت کرن گے، انہاں نال پیار کرن گے، سانب رکھن گے اور انہاں نوں سن کے مزے لین گے۔ میرے نبی نے فرمایا پھر انہاں دے وچ انہاں نوں کوئی روکن والا نہیں ہوئے گا، انہاں نوں کوئی روکن والا، شراب عام ہوئے گی، شراب تو روکے گا کوئی نہیں، گانے بجانے دے آلات عام ہو جان گے تے گانے بجانے تو انہاں نوں کوئی روکے گا نہیں۔ اللہ اکبر کبیرہ، امر بالمعروف و نہی عن المنکر، تبلیغ دا کم ختم ہو جائے گا، انہاں نوں دبا دیتا جائے گا، انہاں نوں زیر زمین کر دیتا جائے گا، انہاں نوں پابند سلاسل کر دیتا جائے گا، انہاں تے بیل لگا دیتے جان گے، انہاں تے پابندیاں لگا دیتیاں جان گے، اور جڑے اللہ اور اللہ دے رسول دی بات کرتے ہون گے، سیدھے راستے دی تبلیغ کرتے ہون گے، انعمت علیہم دی تفسیر کرتے ہون گے، غیر المغضوب تو لوگاں نوں ڈرا دے ہون گے، انہاں لوگاں تے پابندیاں ہون گیاں، انہاں دیاں آوازاں دبا دتیاں جان گیاں، انہاں دیاں تحریراں تے بیان ہوئے گا، کتاباں حذف کر دتیاں جان گیاں، رسالے بند کر دیتے جان گے، جرائداں تے پابندیاں لگ جان گیاں، ہتھ کڑیاں لگ جان گیاں، انہاں نوں جیلاں وچ دھکیل دتا جائے گا، شراب عام ہوئے گی، گانا بجانا عام ہوئے گا، پھر بعید نہیں ہوئے گا کہ لوگ دوپہر نوں سون گے اور دیگر دے ٹائم اٹھن گے تے اے بھی بجو بنے ہون گے، یہ سور بنے ہون گے، یہ بندر بنے ہون گے، انہاں دیاں شکلاں چینج کر دیتیاں جان گیاں۔ اس واسطے کر کے لوگوں اپنے علماء دا احترام کرو، اپنے مبلغین دا احترام کرو، رب کعبہ دی قسم ہے اگر ایک بوریا نشی اس صفحہ تے بیٹھن والے، اے سوکھی روکھی کھان والے، اے اگر نہ ہو توڑیاں شکلہ چینج ہو جان، اللہ انہاں دی وجہ تو کر کے، انہاں دے دین دی تبلیغ دی وجہ تو کر کے اپنا عذاب اٹھائے ہوئے ہے۔ بندہ نماز دے وچاں دا غیر المغضوب، اللہ جنہ تے تیرا غضب ہویا ہے انہاں دے راہ تے سانو نہ ٹوری، او کوئی بھی نہیں جنہ تے غضب ہویا، او لوگ جاہل ہون گے، ان پڑھ نہیں ہون گے، جاہل، جاہل انہوں آدھے نے جنہوں حقیقت دا پتہ ہوئے مگر جان کے اتر لے دے کے اگر لنگ جانے، انہوں جاہل آخ دینے۔ سن لو غیر المغضوب یہودی علم ہے مگر نبی دی بغاوت، علم ہے مگر نبی دی مخالفت، علم ہے مگر نبی نو بیت المقدس دے صحن دے وچ شہید کر دیتا گیا، جنگلاں دے وچ آریاں دے نال چیر دیتا گیا، اس واسطے کر کے اللہ نے انہاں نو مغضوب بنا دیتا۔ ہن بھی جڑا قرآن نو پڑھے، قرآن نو سنے، قرآن نو سمجھے اور اندے تے عمل نہ کرے، وہ مغضوب طبقے دے نال اس دا تعلق ہے۔ اللہ سانو سیدھے راستے دی توفیق عطا فرمائے۔
ٹائم ختم ہو گیا ہے، ولد ظالین رہ گیا، انشاءاللہ اتلے جمعے چرس کریں گے، وما علینا الا البلاغ المبین۔